اسو تو تاکو پتہ لگ سکے کہ فلانی صورت کتھا کھڑی ہے. سبحان اللہ. ابا مر گئے سادہ مولوی کو کیوں مولوی جنازہ پڑھاوے کیوں بھائی زمینہ تو وارث بنے جائیداد دا مالک تو بن دے حق اے بندا حق ابا مر گئے ابے دا جنازہ آپ پڑھاویں سبحان اللہ. آپ پہ پڑھاویں ہاں چس آوے ہاں تاکہ دنیا کو پتہ لگے ہاں واہ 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 جوانا تیری شان کو سلام ہے کہ اللہ کریم نے تے کو اتنی نعمت عطا کی تھی ابے دا جنازہ رکھیا ایمان نال لسائے ابے دا جنازہ رکھیا ہوندے سامنے اساں کو تو مڑی دوئیں دا پتہ کہنی ابے دے نال دھوکھا کیتی کھڑوں وے جڑا زمین دا مالک بنا دے گے جڑا جگیراں دیتے گے جڑا اللہ اکبر گھر دے اندر اتنا مال لیتے گھر کوٹھا پکا بنواتے دے گے ہوں تے نال دھوکھا کیتی کھڑوں یاد رکھ اج تو تے میں اگر دھوکھا کرے سوں کل ساری اولاد ادھاری بھاجی ہے یہ کل جناب والا ساری اولاد سر نال ہو کم میں حضور دے میلاد دے وسیلے دے نال واسطہ پیش کرنا اللہ کریم اپنے شان کریمی دے صدقے دے نال بھائی ہاشم دی والدہ دی بخشش فرماوے کیونکہ والدہ دے نام دے اوتے ایصال